او جی جنے تانوں پتہ ہے جی؟ میں کہا دسو جی نہیں پتہ تے تسی دس دیو۔ جنے مولا علی دی او ذات ہے کہ جڑے خود نبی پاک علیہ السلام دے گھر دلہا بن کے گئے نے۔ میں کیا سانو رب سڑن والے چوں رکھیا ہی نہیں، اسی تے منیا جو مولا علی دلہا بن کے نبی دے گھر گئے۔ پر ذرا دعا رکھ بھی ویکھنا، صدیق دی بھی تو ذات ہے جے دے گھر نبی دلہا بن کے گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو بکر صدیق ہے یار ایسا یار غار دی یاری دے کیا کہنے، چایا کندھیاں تے لاڈلا دو جگدا، ایسی خضر سواری دے کیا کہنے، کرنا چاہنا میں غار نو صاف آقا، تیری عرض گزاری دے کیا کہنے، اور ڈنگ سپدائی کھا کے چپ بیٹھا تیری تابع داری دے کیا کہنے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ تعالیٰ کیڑا کریم ہے یار، لوگاں پتہ نہیں لڑا کے کتھوں دا نظام کدے چھوڑ چھڑیا، اور سیانے بندے بیٹھے ہو، بندہ رشتے دشمناں دے گھر کردا ہے یا سجناں دے گھر کردا ہے؟ او سجناں دے گھر کردا ہے نا یار، سوچو تے صحیح نا۔ ابو بکر و عمر عثمان و حیدر، حضور دے چار یار نے نا، ابو بکر و عمر عثمان و حیدر، چار انہاں دا پیار ویکھنا۔ صدیق ہوئے جے دی بیٹی نبی دے گھر ہے، بولے آئے یار سنی بیٹھے ہو، صدیق ہوئے جے دی بیٹی نبی دے گھر ہے، عمر ہوئے جے دی بیٹی نبی دے گھر ہے، یعنی کہ ابو بکر اور عمر انہاں دوواں دیاں بیٹیاں نبی دے گھر ہیں، کہ جے نبی دے دشمن ہوندے تے نبی دشمناں دے رشتے لیندے، رشتے لیندے، ہرگز ایسا نہیں۔ اگلی بات، دو دیاں بیٹیاں نبی دے گھر، عثمان ہوئے جے دے نکاح دے اندر یکے بعد دیگرے میرے نبی دیاں دو شہزادیاں نے، ایک دیتی انہوں دا وصال ہویا، پھر دوسری دیتی، اور پھر تاریخ الخلفاء تو جملہ لکھیا میرے پاک نبی نے فرمایا جس لئے دوسری شہزادی دا وصال ہویا، میرے آقا نے فرمایا میری اندہ بیٹیاں بھی ہوندیاں تے میں ایک ایک کر کے عثمان دے نکاح اندر دے دیندہ۔ تے پھر شہزادی کونین طیبہ طاہرہ پیارے علی دے گھر نبی دی شہزادی علی، یعنی کہ دو کو لیاں دونوں دیتیاں، توجہ ہے۔ لاؤ جی ہن علی تے عمر دا آپس وچ تعلق ہے، بولو سبحان اللہ۔ علی تے عمر دا کے تعلق ہے، لاؤ جی تاریخ دیاں کتاباں اٹھاؤ، اپنیاں چھوڑو غیراں دیاں اٹھا لو، انہاں دے وچ بھی لکھیا ہے کہ مولا علی نے اپنی ایک شہزادی دا جڑی فاطمہ تو زہرا وچ پیدا ہوئی سی، مولا علی نے اپنی بیٹی دا رشتہ عمر فاروق نو دتا ہے۔ تائیں تسی جا بجانے ہیں طیبہ کے خوبصورت نظاروں سے پیار ہے، پھولوں سے ہے محبت، خاروں سے پیار ہے، ابو بکر و عمر عثمان و حیدر کے ہیں غلام، حافظ ہمیں تو با خدا چاروں سے پیار ہے۔